حضرت زید اپنی بیوی زینب نو طلاق دیندا ہے، عدت گزر گئی ہے۔ بلغت الحیران والے الیاذ باللہ اپنی جہالت کا اظہار کرتے ہوئے آکھا کہ عدت نہیں گزری، عدت تو پہلے نکاح تھا۔ امام مسلم جواب دے کے انہوں منہ بند کر دیتا ہے۔ امام مسلم نے ذکر کیتا لمن قدت عدت زینبا، فرمایا جلے حضرت زینب کی عدت گزری ہے، سرکار دا نکاح خود خدا پڑھائے۔ سرکار خاموش رہنے اس لیے رہتے ہیں اکثر واقف اسرار چوپ سونا خاموشی واسطے رہنے تاکہ لوگ گالی کرے سن، کل منہ بولا بیٹا قرار دیتا ہے، آج بیٹے طلاق دیتی ہے، بیٹے دی گھر والی نال ایکی میں نکاح ہو سکتا ہے۔ فرمایا محبوب گھبرانا تیرے تے اعتراض ہوئے، جواب میں خود خدا دے سا۔ فرمایا زوجنا کا محبوبہ گھبرانا تیرا نکاح میں آپ کرے سا۔ جلے حضرت زینب طلاق دیتی، عدت گزر گئی ہے، سرکار دا خدا تعالیٰ نے نکاح پڑھا لیتا ہے، لیکن دل لی چاندی آئی کل بوٹا قرار دیتا ہے، آج اس دی بیوی دے نال عقد نکاح ہو گئے، یہ تا حرمت مسارت ہے۔ قسم دل نہ چاونا خدا جبریل بھیجائے، ما کان محمد ابا احد من رجالکم، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم تھوڑے مردان دے وچوں کہیں ایک مرد دے بھی باپ نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ یہ خدا دا کلام ما کان محمد، محمد مصدر میمی ہے، کیڑا مٹھا نہ آیا قادری صاحب، کیڑا سونا نام محمد دا، اس ناد یاری ساکان کرے، کیڑا سونا نام محمد دا، اس ناد یاری ساکان کرے، تو جگتے سایا رحمت دا، اندی چھاند یاری کون کرے، جو ہجر نبی جو روندے آنے او بدیاں دے تفاتر توندے آنے، انہ کرمہ والیاں اکھیاں دے ہنجوان دے آرے ساکان کرے، او انہ کرمہ والیاں اکھیاں دے ہنجوان دے آرے ساکان کرے، او کیڑا سونا نام محمد دا، اس ناد یاری کون کرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، جناب سید بادشاہ قبلہ پیر محمد حسن علی شاہ صاحب گیلانی، کیا بات ہے، جیونی بچ رہے، جیویں بات ہے۔ ما کان محمد، فرمایا میرے نبی دے غلاموں غور کرو، ما کان محمد، یہ جڑا محمد ہے مصدر میمی ہے، ما کان محمد ابا آدم من رجالکم، ایک قوم دا خطاب حاضرین کوئے جیڑے ان دور چ موجود ہیں،
جنہ دے سامنے زید دا واقعہ پیش آئے فرمایا ما کانا محمدن ابا احدم من رجالکم فرمایا تھوڑے مردان دے وچوں محمد صلی اللہ علیہ وسلم کہیں ہیک مرد دے بھی باپ نہیں جلے کہیں ہیک دے باپ نہیں تو زید دے بھی باپ نہ ہوئے نا کچھ معترضین نے اعتراض کیتا اللہ علماء دیاں قبراں تے رحمتاں نازل کرے علماء ربانی جواب دیتا کچھ معترضین نے اعتراض کیتا بھئی صاحب تو پتہ چل دے سرکار دی نرینہ اولاد کہنا علماء جواب دیتا اس آیت پاک دے اندر رجولیت دی نفی ہے ذریت سونے دی اولاد دی نفی نہیں رجلو کو آدھیں جڑا بالغ ہوئے جدی جن چڑے جن سمجھے عربی دے بچے کو سبھی آدھیں علماء جواب دیتا اس دے وچ رجولیت دی نفی ہے ذریت دی نفی نہیں کیونکہ سرکار دا پہلا بیٹا حضرت قاسم ہے جنہ دا 55 سال تھے آپ دی کنیت ابو القاسم اسی قاسم بیٹے دی وجہ تو ہے قربان جاواں خدیجہ الکبریٰ مونجیاں ہیں میرے نبی پاک فرمایا خدیجہ گھبرانا اگر تو چاہمیں تا میں تو کو جنت چوں قاسم دی آواز سنا فرمایا جنت میں ہوراں قاسم دا پگوڑا پیاں ہلے سرکار دے دوسرے بیٹے جنہاں نو طیب تے طاہر آکھا گئے قربان جاواں اے فقیر جنت المالا خدیجہ الکبریٰ دے دامن جنہاں دے مدارن اے فقیر اون دیوار دیوی زیارت کر کے آئے جتھاراں میں کریں دینے سرکار دے تیسرے بیٹے حضرت ابراہیم ماریا کبتیا دے بطانی انواری چوئن یہ آیت پاک نازل تھئیے 5 ہجری دے وچ انہاں دی ولادت 8 ہجری تھئیے انہاں دا مزار جنت البقیع دے وچ عثمان بن مظعون دے پہلو دے وچ اے فقیر اون مزار دی زیارت کر کے بھی آئے علماء جواب دیتا ہے اتھا رجولیت نفی ہے ذریت نفی نہیں یعنی بالغ اولاد کیونکہ اون ٹائم جڑا خطاب ہے فرمایا تھانے مردان دے وچوں جتنے بالغ ہیں کہیں ہکدا بھی محمد باپ نہیں جلے کہیں ہکدا باپ نہیں تا حضرت زید دے بھی باپ نہ ہوئے وقت معترضین کو موقع ملنا بہیندے تو پتہ چل رہا ہے حسنین کریمین تا عاقل بالغین خواجہ کربلا سرکار تو انہوں کے اپنا بیٹا قرار دیتا ہے علماء نے اندہ جواب بھی دیتا ہے فرمایا بے شک حسنین کریمین سرکار دے بیٹے نے آیت مباہلہ دے اندر جنہ بیٹان دا ذکر ہے وہ حسن مجتبہ ہے وہ حسین خواجہ ہے کربلا ہے جنہ بیٹان دا ذکر ہے فرمایا ان الحسن والحسین ہما ابن آیا ہے فرمایا حسن تے حسین اے دنیا جو میرے 2 بیٹے سرکار جمعہ دا خطبہ پہنے لے امام حسن دا بچپن لے سرکار منبر چھوڑ لیتا ہے چل کے وہنے نے امام حسن نو چہنے نے اپنی ران تے بلہنے نے ارشاد فرمایا ہاں ابنی سید لال اللہ بین فیاتین عظیمتین فرمایا غلامو یہ میرا بیٹا حسن میری امت دا سردار
بے شک حسن بھی بیٹا ہے، بے شک حسین بھی بیٹا ہے، یہ بالغ بھی تھا انہاں شادی بیاہ بھی کیتی ہے، لیکن علماء جواب دیتا حسن بھی بیٹا ہے، حسین بھی بیٹا ہے، لیکن بلا واسطہ بیٹا نہیں، بل واسطہ بیٹا ہے۔ وہ واسطہ کون ہے؟ وہ سیدہ کائنات فاطمہ تو بدا تو منی وہی قلبی وہی روحی، وہ فاطمہ تو زہرا دی ذات ہے، وہ مولا کائنات علی شیر خدا دی ذات ہے۔ اے روح سمندر گلے ملے نے مارا جل بحرین یلتا کیال، انہاں سمندران دے وچوں لولو تے مرجان نکلے۔ واسطہ کون بنائے؟ حضرت علی پاک۔ واسطہ کون بنائے؟ سیدہ کائنات۔ غور کرائے میرے آخری جملے نے، میرے واضح دا نچوڑ سن کے مجھائے انشاءاللہ کلیجہ ٹھار ویسی۔ واسطہ حضرت مولا کائنات بنے نے، سیدہ فاطمہ تو زہرا دی ذات بنی ہے۔ او جو کلمہ پڑھا میں اندہ فرمان بھی سنو۔ سونے نبی فرمایا ان اللہ تعالی جعلا کل نبی ذریتہ فی صلبہ، فرمایا اللہ تعالی نے ہر نبی دی ذریت نو ان دی صلب وچ رکھا ہے۔ فرمایا اللہ تعالی نے میری ذریت نو فی صلبہ علی ابن ابی طالب و ٹکرو میر بھی تھی جٹ پیمند لاوے کہ کرتے بیر جامانن ان اللہ علا کل شین قدیر، خدا ہر چیز میں قادر ہے، اگر خدا چاہوے قربان جاما مرشد مولا کائنات اور سیدہ فاطمہ تو زہرا اے سمندر ملے وچوں لولو تے مرجان نکلے، بل واسطہ نہیں، بلا واسطہ بیٹے نہیں، بل واسطہ ہے۔ وہ کہڑا واسطہ ہے؟ واسطہ ہے مرشد علی دا۔ میرے تو پہلے تسا مرشد علی دا ذکر سنے۔ پروفیسر صاحب لاہور جوان فقیر جھوک شاہ محمد جوائے علی مولا دنا جپیے تے کیوں مشکل نہ حل ہووے، علی مولا دنا جپیے تے کیوں مشکل نہ حل ہووے، علی مولا دنا جپیے تے کیوں مشکل نہ حل ہووے، علی مولا دنا جپیے تے کیوں مشکل نہ حل ہووے، مگر ہووے وضو پہلے، مگر ہووے وضو پہلے، پیچھے حیدر دگٹ ہووے، علی مولا دنا جپیے تے کیوں مشکل نہ حل ہووے، علی مولا دنا جپیے تے کیوں مشکل نہ حل ہووے، شرابانا لچرسانا لپھنگانا لنئی ملدا، شرابانا لچرسانا لپھنگانا لنئی ملدا، ولیانا لملدا ہے، نبیانا لملدا ہے، ملنگانا لنئی ملدا، ملنگ اج کل، ملنگ اج کل، ملنگ اج کل انہوں آدھے جڑا اصلوں جبل ہوئے، نعرہ حیدری، نعرہ حیدری، شرابانا لچرسانا لبھنگانا لنئی ملدا، شرابانا لچرسانا لبھنگانا لنئی ملدا، ولیانا لملدا ہے، ولیانا لملدا ہے، ملنگانا لنئی ملدا،
कल मलांगे अज कल उन्हों आधे जेड़ा असलों चबल होवे मलांगे अज कल उन्हों आधे जेड़ा नारा सबलक पंजतनी नारा हैदरी मुस्तफा जाने रहमत पेला सलाम शमाए बज़ में हिदायत पेला सलाम जिस घड़ी चमकाते बगा चांद जिस घड़ी चमकाते बगा चांद सदिल अफरो साथ पेला सलाम मुस्तफा जाने रहमत पेला सलाम आले रसूल ये सलाम आज जाना हो या इलाही रहम फरमा मुस्तफा के वास्ते या रसूल अल्लाह करम कीजिए खुदा के वास्ते मुश्किलें हल कर शाए मुश्किल कुशा के वास्ते करबला रत शहीद करबला के वास्ते सैयद सज्जाद के सदके में साजिद रख हमें इल्म हक दे बाकिर व अलम हुदा के वास्ते लिखमसत लुत्फी बिहा हर अल वबाइल हातिमा अल मुस्तफा वल मुर्तजा वबनाहुमा अल फातिमा अल्लाह पाक के अजीम व शान महफिल कबूल फरमा जिन्हां दोस्तां आले इलाका वस्तियां नु एहतमाम कीता या अल्लाह सब दी काविश कबूल फरमा इन्हां दे माल जान ईमान विच बरकत पा जेड़े बीमार इन्हां को शिफा अता फरमा बे औलादां को औलाद नरीना अता फरमा सारियां नस्लां च अजीम आशिक रसूल पैदा फरमा साको अहल व असहाब दी मोहब्बत अता फरमा साको अपने काबरीन दे नक्शे कदम ते चलण दी तौफीक अता फरमा पंजगाना नमाज दी तौफीक अता फरमा सारियां बहनों को शर्म व हया दी जन्नत अता फरमा इस इलाके को आबाद फरमा जितना खैरात दा तमाम थे जितने उलमाए मशाइख नात खान ऐन सब दी हाज़री कबूल फरमा या अल्लाह चंद जुमले कबूल व मंजूर फरमा सैयद व सरवर मोहम्मद नूर जहां बेहतर व बेहतर शफीए मुजरिमा खुदाया भाग के बनी फातिमा के बरको लईमा कुनम खातिमा अगर दावत तमरत कुनी वर कबूल बनो दस्तदा माने आले रसूल लंगर दा तमाम लिए नमाज अल्लाह तक मरीना औलाद दे मुर्शिद अली का सदका करम कर जुमाइन नमाज पढ़ते हैं उसके बाद फौरन लंगर चले